انباں دی کوئی توہین کرے کی کرے گا، تیری بیٹی دی تیری بہن دی کوئی عزت پامال کر دے کی کرے گا؟ وہ کہنے لگا مرن تک آ جاواں گا۔ انہیں کہ لکھاں عزتاں اپنی جگہ تے، ساری کائنات دیاں عزتاں اس خاک تے قربان جتھے نبی نے ایک باری قدم رکھے۔ اینو اپنی ماں واسطے اتنی غیرت آئی، بہن واسطے، بیٹی واسطے، ابے واسطے، اپنے پتر واسطے اتنی غیرت آئی کہ ان دی توہین تو برداشت نہیں کی تھی تے نبی دی توہین ہوندی رہے تو امت کی میں برداشت کر لے۔ خلیفہ ہارون رشید کہنے لگا پھر کی کرنا چاہیے؟ امام مالک فرمایا امت نو بدلہ لینا چاہیے، اپنے نبی دے گستاخ کو بدلہ لینا چاہیے۔ تے خلیفہ ہارون رشید کہنے لگا اگر امت بدلہ نہ لے سکے تو پھر اس امت نو کی کرنا چاہیے؟ امام مالک نے تاریخی فتویٰ دیتا، آپ کہنے لگے ما بقاء الامت بعد شتم نبیہا، جڑی امت اپنے نبی دے گستاخوں کو بدلے نہیں لے سکتی نا اس امت نو جین دا حق نہیں ہے، ساری امت مر جاوے۔ ہم عظمت رسول کے رحمت اللہ علیہ اے بھی تے جنے سن نا، اے جتیاں لاون مدینے دے اندر سمجھ آندی ہے نا جی، اے ننگے پیر تو نہ سمجھ آندی ہے کیونکہ انہوں نے نبی دی عزت تے پہلا بھی دیتا تے امت نو دسیا جدوں تواڈے نبی دی گستاخی ہوے نا اگر بدلہ نہیں لے سکتے پھر اے دی زندگی نالوں موت چنگی ہے۔ اے عالم اگر جتیاں لا کے ترنت سمجھ آندی ہے تے جنہاں نے مدینے جتیاں لائیاں تے ایتھوں ملک دے وچ گستاخاں نو رہا کرایا تے پھر اسی جتیاں ویکھیے، اسی اون دے پیر ویکھیے یا اون دی غداری ویکھیے یا اون دی تقریراں ویکھیے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخاں نو آپ رہا کر کے پیا بھیجدا ہے تے پھر امریکی ٹی وی نو جا کے انٹرویو پہ دیندا ہے کہ دیکھو میں کیویں ایک عیسائی عورت جنہیں حضور دی گستاخی کی تھی میں کیویں رہا کرائی، میں کہ رب رب ہے پھر ہن دس کی بنی ہے نا جی، ہن دے مینوں اے سی لوا کے دیو، میں کہ جی جیلاں دے اندر اے سی نہیں لگدے، اسی بھی کئی واری ہو گئے اوتھے گرمی برداشت کرنی پیندی ہے۔ کیا بات اوتھے پھر جدوں اسی گئے سا نا جی 2 باری الحمدللہ میں بھی ہو کے آیا ہے نا جی، لوگ تے چھپاندے نے کیونکہ اسی چوریاں کر کے تے نہیں گئے نا جی، اسی نبی دی عزت واسطے گئے سا، حقیقت دس رہے ہیں اوتھے جو بھی ساڈے نال بنی اسی تے برداشت کر کے آ گئے کیونکہ اسی گئے سا اپنے نبی واسطے تے بندہ اگر نبی واسطے گیا ہوئے نا پھر پھانسی دے پھندے تے بھی کھڑا ہوئے او تکلیف برداشت اونوں تکلیف نہیں ہوندی تے بندہ اگر جناب والا گھڑیاں چوریاں کر کے لوٹے چوری کر کے قوم نو لٹ کے گیا ہوئے نا پھر 2 دنوں بعد چیخو پکار دی آواز باہر آندی ہے، میں کہ اس ویلے سوچدا نا جدوں نبی دے غلاماں تے ظلم کیتا واللہ عزیز ذو انتقام، اللہ جدوں انتقام لین تے آندا ہے پھر اس انداز نال لیندا ہے۔ تے بابا رضوی بہت پہلے دس گیا سی کہ ذلیل تھی سن تے شکلاں وی روشن، ذلیل تھی سن تے شکلاں وی روشن، انہاں دے کرتوتاں تے عقلاں وی روشن، بابا رضوی بہت پہلے دسا گیا ہاں اے وی روشن تے انہاں دیاں نسلاں وی روشن۔ ہاں جی حضور دے غلام تے اسی اج وی تو خوش بیٹھے ہاں، اسی تے ویکھو ظلم دی چکی دے وچوں پس کے اج وی ایک ممبر رسول تے بیٹھ کے نبی دی نعتاں پہ پڑھ دے۔ وقت دی خوبی ہے بابا جی فرماندے سن گزر جاندا ہے، وقت رکدا نہیں لیکن لکھیا جاندا ہے کیندا کیویں گزریا۔ بہرحال جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام او نور الدین زنگی جا